میرے عمر مدینے دیکھ بیان دے تصویر بنا دیا گزر گئے میرے عمر مدینے دیکھ بیان دے تصویر بنا دیا گزر گئے سرکار چیتے کر کر کے وہ بس نیر میں ہو دیا گزر گئے میرے عمر مدینے دیکھ بیان دے ایک داغ چھ گزر گئیا قدوں عرشی پر رونا گھر بار سجاؤں دیا گزر گئے میرے عمر مدینے دیکھ بیان دے تصویر بنا دیا گزر گئے سرکار نو چیتے کر کر کے او سرکار نو چیتے کر کر کے او بس نیر وہاں دیا گزر گئے میرے عمر مدینے دیکھ بیان دے میں چلے وظیفے نہیں کیتے او میں چلے وظیفے نہیں کیتے تے کی کیتا ایک عمل کمایا دنیا تے ان ڈٹھیا او دیا چھوکاول ان ڈٹھیا او دیا چھوکاول بس سرنو دیا گزر گئے میرے عمر مدینے دیکھ بیان دے میرے او میرے عمر مدینے دیکھ بیان دے تصویر بنا دیا گزر گئے سرکار چیتے کر کر کے او سرکار چیتے کر کر کے او بس نیر وہاں دیا گزر گئے میرے عمر مدینے دیکھ بیان دے کہ جس خاص نصیبا والی تے
گوریا سلطان رسول دا او خاک تصور وچ چم چم او خاک تصور وچ چم چم گزر گئے او میری عمر مدینے دیکھ بیا دے او تصویر بنا دیا گزر گئے سرکار نو چیتے کر کر کے بس سر نو نوا دیا گزر گئے میری عمر مدینے کے ٹبیا دے او شہیدا کی دسا گزر گئے گزر گئے او کی دسا گزر گئے بس گزر گئے تصویر بنا دیا گزر گئے سرکار چیتے کر کر کے بس نیر رہا دیا گزر گئے او میرے عمر مدینے دیکھ گیا دے اور مقتا کہ سردار نکیرا جد پوچھیا او سردار نکیرا قبر دے وچ جے پوچھیا گزر گئے او میری عمر مدینے دیکھ بیا دے سردار نکیرا قبر دے وچ جے پوچھیا گزر گئے میری عمر مدینے دیکھ بیا او تصویر بنا دیا گزر گئے سرکار چیتے کر کر کے او سرکار نو چیتے کر کر کے او بس سر نو نواں دیا گزر گئے
عمر مدینے دیکھ پیا ہاں دے